انج بولدا ہے اللہ فرماندے نے جناب یعقوب علیہ السلام فرماندے نے قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل او پرانا لفظ بولے ہم نے فصبر جمیل میرے تیرے واسطے لیسن تے سبق تے درس تکلیف آن تے صبر جمیل جانا چلیاں جان تے صبر جمیل فصلاں ختم ہو جان تے صبر جمیل اولاداں فوت ہو جان تے صبر جمیل اولاداں جدا ہو جان تے صبر جمیل فصبر جمیل عسى الله أن يأتيني بهم جميعا إنه هو العليم الحكيم حالی فرماندے نے وَتَوَلَّى عَنْهُمْ وَقَالَ يَا أَسَفَا عَلَى يُوسُفَ وَابْيَضَّتْ عَيْنَاهُ مِنَ الْحُزْنِ فَهُوَ كَظِيمٌ قالوا تالله تفتح تذكر يوسف حتى تكون حرزا أو تكون من الهالكين اللہ اکبر اللہ جناب یعقوب علیہ السلام نے اپنے پترا تو چہرہ ادھر پھیر لیا نال ہی فرماندے نے قال یا اسفا علی یوسف وابیضت عیناہ من الحزن فهو کظیم رون لگ پیندے نے پرانا دکھ جڑا ہے پرانا زخم تازہ ہو جاندا ہے کہندے نے میرا یوسف ہے او میرا یوسف ہے گل پنیاں مین لیے زبان تو یوسف یوسف جاری ہو جاندا ہے اللہ اکبر اللہ تے پتر کی کہندے نے ابا جی نے انلا عرصہ گزر گیا ہے تسی نے اج بھی یوسف یوسف لائی ہوئی ہے قالو تاللہ تفتح تذکر یوسف حتی تکون حرزا او تکون من الحالکین ابو جی سانو انج لگدا ہے جی میں تسی یوسف دے غم دی اندر ہی کتے دنیا تو نہ ٹر جاؤ اللہ اکبر اللہ پر جدائیاں والا زخم جنوں لگے وہی پہچاندا ہے اللہ اکبر اللہ پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے جناب یعقوب علیہ السلام فرما دینے او میرے پترو سن لو انما اشکو بسی وحزنی الاللہ وعالم من اللہ ما لا تعلمون اللہ اکبر اللہ نبی یعقوب کی فرمان دینے میں قال انما اشکو بسی وحزنی الاللہ وعالم من اللہ ما لا تعلمون فرما دینے میرے پترو سن لو میرے غم میریاں فریاداں میرے رنجو علم میرے دکھڑے میرے غم میریاں فریاداں میرے اللہ دے اگے نے میں تا تواڈے سامنے نہیں اپنے اللہ دے سامنے گڑ گڑا رہا ہاں اللہ اکبر اللہ میرے ویر توجہ فرمانا جناب یعقوب علیہ السلام فرماندے نے او میرے پترو چلے جاؤ ایک میرا خط لے جاؤ جناب یعقوب علیہ السلام نے ایک خط لکھیا ہے فرماندے نے جاؤ شاہ مصر میرا سلام کیا جائے نالے میری طرف خط پیش کر دینا ویر واپس چلے جاندے نے اللہ اکبر اللہ جدوں مصر دی اندر گئے جناب یوسف علیہ السلام نال ملاقات ہوندی ہے کہندے نے سرکار کہندے نے حضرت ساڈے ابا جی نے تواڈے نام تے ایک خط بھیجیا ہے جدوں یوسف علیہ السلام نے اس ورقے نو کھولیا اس خط نو جدوں کھول دینے تے پڑھدے کی نے اللہ اکبر اللہ جناب یعقوب علیہ السلام نے شروع دی اندر بسم اللہ شریف لکھی ہوئی ہے اللہ
دا نام لکھیا ہویا ہے تے فرماندے نے میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچیری میں فرزند اسحاق نبی دا تے جس دی شان اچیری ابراہیم خلیل ربانا اے جد مبارک میری اوے پڑھ بسم اللہ عزتی پیچھے تے لکھا سلام تو سانو اے شاہ مصر دے یاد تیرا نام نہ سانو فرما دینے شاہ مصر جی مینوں تیرا نام نہیں آندا جے مینوں تیرا نام آندا ہوندا میں تیرے نام دے نال خط دی اندر تیرا نام بھی ضرور لکھ دیندا مینوں تیرا نام نہیں آندا لیکن میں دکھ بھری ایک داستان لکھ رہا ہی اللہ اکبر اللہ اول ایسے یوسف سونا تے اکھاں تی روش نائی کھیڈن گیا نہ مڑ کر آیا تے خبر لگی نہ کوئی جنگل اندر بگیاڑا کھادام جنگل اندر بگیاڑا کھادام تے یوسف دل بر جانی پرتا اس دا خون آلودام ساڈے پاس نشانی نال فرما دینے جو کچھ اس دی پوری وچوں نکلیا مال تو ساڈا ایک میں پینیاں مین نہیں کیتا ایو یقین ساڈا فرمادن میں اللہ دا نبی ہو کے کھیریا میرے پتر اندر چوری دی عادت کوئی نہیں میرے بنیامین نے تہاڈا ٹوپا چوری نہیں کیتا ہوئے گا اللہ اکبر اللہ نال غم بڑیاں گلاں لکھ دتیاں نے فرماندے نے مہربانی کر دیو پہلو میرے تو میرا پیارا یوسف جدا ہو گیا سی دوسرا بنیامین نے میرے زخم تازہ ہو گئے اللہ اکبر اللہ جناب یوسف السلام دی حالت کیوں لیے نالے پڑھی جا رہے ہیں نالے روئی جا رہے ہیں ابا جی تانوں معلوم نہیں خط جنوں لکھیا جا رہا ہے جنوں خط بھیجیا جا رہا ہے اے او دا تہاڈا بیٹا یوسف علیہ السلام ہے اللہ اکبر اللہ میرے ویر تو جب فرمانا پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے خط پڑھن تو بعد اے ویر جڑے نے کہتے ہیں مہربانی کر دیو ساڈے نال ساڈے ویر نوں بھیج دتا جائے تے نال کی فرماندے نے فلما دخلوا علیہ قالوا یا ایھا العزیز مسنا واہلنا الضر وجینا ببضاعۃ مزجاۃ فاوف لنا القیل وتصدق علینا وتصدق علینا وتصدق علینا نالے خط رکھے ہیں سفارشی خط رکھے ہیں نالے تھوڑی جنی پونجی سامنے رکھ دیتی کہندے نے حضرت سانوں پتہ ہے اے پونجی تھوڑی ہے اے نقدی تھوڑی ہے وتصدق علینا ساڈے تے صدقہ ہی کر دیو ساڈے تے خیرات ہی کر دیو ساڈے چھوٹے چھوٹے بچے گھراں دی اندر فاقے دی نوبت دی اندر بل بلا رہے ہیں چیخ چلا رہے ہیں وتصدق علینا وتصدق علینا بادشاہانوں تختوں سٹیں تے پل وچ کریں ویرانا عاجز تے مسکینہ تائیں دیویں تخت شہانہ وتصدق علینا وتصدق علینا اے کون کہہ رہے ہیں اے او ویر جنہ خوہ اندر سٹیا اے کون کہہ رہے ہیں جنہ نے یوسف دے منہ تے تھپڑ مارے سن اے کون کہہ رہے ہیں جنہ نے باپ کو
نو پیارے یوسف نو جدا کرایا اللہ اکبر اللہ نے فرماندے نے وتصدق علینا ان اللہ یجزی المتصدقین فرماندے نے ساڈے تے صدقہ کر دیو ایک صدقہ تے ایویں کہ ساڈے کول پیسے کوئی نہیں اللہ دے نام تے سانو اللہ دے دیو تے دوسرا صدقہ اے کر دیو ساڈے نال ساڈے ویر بنیامین نو بھیج دیو وآخر دعوانا